بسم اللہ الرحمن الرحیم۔ انہوں نے خطاب تو پہلے میں حمد و نعت کے واسطے دعوت دیاں گا شاعر اسلام محترم جناب یحییٰ عمیر صاحب وان گے اور حمد و نعت سنائیں گے۔ بڑا ناز سانو اسے بزم اتے، بڑا ناز سانو اسے بزم اتے، سیرت امام الانبیاء جدا نام ہوئے، سیرت امام اعظم جدا نام ہوئے، کریے ذکر پروردگار دا، رات ہوئے صبح یا شام ہوئے، منگو دعا رب دی ذات کولو، منگو دعا رب دی ذات کولو، نصیب حشر نو کوثر دا جام ہوئے، ساڈا لکھ تے کروڑ واری لوگو، سونے نبی تے درود و سلام ہوئے۔ ماشاءاللہ الحمدللہ حاجی یعقوب بھٹی صاحب دے صاحبزادے محترم اسحاق بھٹی صاحب نے کانفرنس دا نام بڑا پیارا رکھیا، ایمان تازہ ہو گیا۔ سیرت امام الانبیاء کانفرنس تے آن والیو ذرا محبت دے نال محبت دا کلام سماعت فرما دے جانا۔ سوہنا نبی سانو جان تو میں پیارا کہ جنوں سارا جگ جان دا، سوہنا نبی سانو جان تو میں پیارا کہ جنوں سارا جگ جان دا، ساڈا سونے بنا ذرا نے گزارا، اے سونا ساڈا رب جان دا، سوہنا نبی دو جہان تو میں پیارا کہ جنوں سارا جگ جان دا، جیڑا جان دے او آکھے سبحان اللہ، جیڑا جیڑا سونے مدنی کریم دا محبوب آقا دا جیڑا پروانہ ہے او کہہ چھڑے سبحان اللہ۔ سوہنا نبی سانو جان تو میں پیارا کہ جنوں سارا جگ جان دا، ساڈا سونے بنا ذرا نے گزارا، اے سونا ساڈا رب جان دا، سونے دیا صفتاں میں راجے راجے کراں گا، سونے دیا صفتاں میں راجے راجے کراں گا، پاک رسول تے درود میں پڑھاں گا، سونے دیا صفتاں میں راجے راجے کراں گا، پاک رسول تے درود میں پڑھاں گا، نالے گلے گلے او لوگوں گلے گلے اے ہو ساڈا نعرہ کہ جنوں سارا جگ جان دا، مڑ کے جاواں سونا نبی دو جہان تو میں پیارا کہ جنوں سارا جگ جان دا، ساڈا سونے بنا ذرا نہیں گزارا، اے سونا ساڈا رب جان دا، اللہ نے اے بڑا احسان فرمایا ہے، میں نے کہندا رب دے قرآن وچ آیا ہے، شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، سبحان اللہ سبحان اللہ، میں نے کہندا رب دے قرآن وچ آیا ہے، گیا فلکاں تے ہے گیا فلکاں تے نبیاں دا لاڑا کہ جنوں سارا جگ جان دا، ساڈے بارے کیا جاندا کہ اہل حدیث نبی دی نعت نہیں پڑھدا، آ سن ذرا اہل حدیثاں دے فرزاندے کولوں میرے ویر، گیا فلکاں تے ہے گیا فلکاں تے نبیاں دا لاڑا کہ جنوں سارا جگ جان دا، سونا نبی دو جہان تو میں پیارا کہ جنوں سارا جگ جان دا، ایتھے بس نہیں نہ قرآن و سنت دے پروانے ہوں، ختم نبوت دا تاج سجایا ہے، رب کولوں تحفہ نمازاں دا لے آیا ہے، ختم نبوت دا
تاج سجایا ہے رب کولو تحفہ نمازاں دا دے آیا ہے چن ٹوٹے ہویا او چن ٹوٹے ہویا کیتا جو اشارہ کہ جنوں سارا جگ جاندا او چن ٹوٹے ہویا کیتا جو اشارہ کہ جنوں سارا جگ جاندا سونا نبی ساڈی اکھیاں دا تارا کہ جنوں سارا جگ جاندا جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبیاں چوں پایا ایسا رتبہ کمال دا سانی نہیں ملدا کوئی حسن و جمال دا اچھی کہہ چھڈو سبحان اللہ نبیاں چوں پایا ایسا رتبہ کمال دا نبیاں چوں پایا ایسا رتبہ کمال دا سانی نہیں ملدا کوئی حسن و جمال دا درود پڑھے آوے دل نو نظارہ کیڑا درود جنوں سارا جگ جاندا درود پڑھے آوے دل نو نظارہ کہ جنوں سارا جگ جاندا او رائے وینٹ گردو نوا تو آن والیو میں ایک دعا کیوں نہ کراں ربا سانو لے چلے مکے تے مدینے نو ربا سانو لے چلے مکے تے مدینے نو زم زم پیے جا کے ٹھنڈ پوے سینے نو زم زم پیے جا کے ٹھنڈ پوے سینے نو نالے چما جا کے او نالے چما جا کے حجر اسود میں سارا کہ جنوں سارا جگ جاندا او نالے چما جا کے حجر اسود میں سارا کہ جنوں سارا جگ جاندا سونا نبی سانو جان تو وی پیارا کہ جنوں سارا جگ جاندا ساڈا سونے بنا او ساڈا سونے بنا ذرا نے گزارا اے سونا ساڈا رب جاندا آخری شعر تے میرا سلام ہے نا یا او میر دا اے ہارے تھا اعلان یا او میر دا اے ہارے تھا اعلان رہبر ساڈا سونا نبی سلطان او رہبر ساڈا سونا نبی سلطان اہل حدیثاں دا اے ہارے تھا اعلان رہبر ساڈا سونا نبی سلطان تھلے رب نالو او رتبہ تھلے رب نالو باقی سب تو دلارا کہ جنوں سارا جگ جاندا او باقی سب تو دلارا کہ جنوں سارا جگ جاندا سونا نبی سانو جان تو میں پیارا کہ جنوں سارا جگ جاندا ساڈا آقا بنا ذرا نے گزارا اے سونا ساڈا رب جاندا